پتاں دا ہر کوئی بانہہ بیلی، کیرے بندے دا لگدا ای کوئی نہیں۔ ماڑے تے ہر کوئی ظلم کریندا اے، اگے ڈاڈھے دے تکدا ای کوئی نہیں۔ محبوب اج ہر کوئی اوڈھر لیندا اے، کوئی کہیں نوں کجدا ای کوئی نہیں۔ گل اگے بھائی ہوری فرعون دی کر رہے ہن۔ بھئی اج دور فرعون جیہے بندیاں دا اے، بندے ڈر توں بندے اگے جھک ویندن۔ بندے رب دے قہر توں نہیں ڈردے، حقدار دا حق وی لٹ ویندن۔ تے جتھے منصف لائی لگ ہوون، اتھے ساوے رکھ وی سک ویندن۔ او پریں کھوٹیاں ہو محبوب ونجن، امکان انصاف دے مک ویندن۔ مہربانی دا۔ بھئی ہووے سجن دانا تاں ہک وی بہوں اے۔ ہووے سجن دانا تاں ہک وی بہوں اے، کے کرنا اے سجن کروڑ اے۔ تے جیہڑا پڑ وچ سنگت دی ہار دیوائے، اس لگدے دی کیہڑی لوڑ اے۔ تے مڈھوں صاف چا دسیے اگلے نوں، جے نہ نبھدی ہووے توڑ اے۔ محبوب او گھٹیا خون ہوندن، جیہڑے ادھ چ ویندن چھوڑ اے۔ مہربانی جناب۔ بسم اللہ۔ بھئی ہا ملک ہڑن دا، بچ ونج اس توں، اے بندہ سریاں دا ٹھگ ای۔ ایندی چمک دمک سب جھوٹی ای، ایندے سر تے منگ وی پگ ای۔ اس بندے دے تاں بندہ وسدا ای کوئی نہیں، او جیندے نال بنا لیا لگ ای۔ محبوب چا ساڑ سواہ کرسی، ایندی سنگت تاں سدھی سویں اگ ای۔ مہربانی۔ بھئی پھکے پئے ویندن رنگ سنگتاں دے، جداں چن اعتماد نہیں رہندے۔ جنہاں دی نیہہ اچ شامل کھوٹ ہووے، جھگے او آباد نہیں رہندے۔ جداں ڈھول معیار بلند ہو جاون، ماڑے لگدے یاد نہیں رہندے۔ او بیلی پھٹ جاون تاں زندگی دے محبوب سواد نہیں رہندے۔ مہربانی۔ بھئی جنہاں سجناں باجھ نہ ہک پل گزرے، ہوندے ڈھگ ہن مان جنہاں تے۔ کیڈا دکھ لگدا اے اوہے ساہندے ساجھے، جداں سوین بیگانیاں بانہہ تے۔ مڑ کھوہ تے ڈھول جھلار دا منظر بن ویندا ہے اکھیاں تے۔ او بندے ڈنگ محبوب تاں دھک لیندن، سل رکھ کے صبر دی ہاں تے۔ مہربانی۔ اللہ سوہنا خوش۔ مہربانی جناب۔ بھئی توں سجن جو ہویوں، نال تیرے رسا یار چھکیندا کوئی نہیں۔ توں بے شک موڈھے دیندا وت، ساتھوں یار لڑیندا کوئی نہیں۔ سچی گل اے، تیتھوں وکھ رہ کے ساڈا وقت دھکیندا کوئی نہیں۔ تیتھوں ودھ محبوب کائنات دے وچ سانوں ہور دسیندا کوئی نہیں۔ مہربانی۔ بھئی تھڈے جھل جھل کے دلا واپسی دا لبھ آپے راہ نوں گیا۔ انہاں دے صاف جواب توں ہوش ٹکانے محبوب ہن آ نوں گیا۔ او جیں تے مان نی توڑ نبھاون دے، چنگی توڑ نبھا نوں گیا۔ او میری ہر گل کوڑ سمجھدا ہیں، اج چھوڑ سبھا نوں گیا۔ شیشہ نوں ہو گیا۔ بھئی دوہڑا ہے بھائی۔ میں سمجھیا ہا توں او ہیرا ہیں جیندا کوئی نہیں جگ تے مل اے۔ میں سمجھیا ہا توں او ہیرا ہیں جیندا کوئی نہیں جگ تے مل اے۔ بندے آہدے ہن کچ ای، میں نہ مندا، گیاں چمک دمک تے ڈُل اے۔ تے ہر چمک آلی چیز نہیں سونا ہوندی، گئی مار محبوب نوں بھل اے۔ او او میرا یوسف مصر بازار دے وچ گیوں اٹیاں ساویں تولے۔ واہ واہ۔ بسم اللہ۔ میں سنیا اے مہنگا ہور کداؤں سنگتاں دے بھل ہو گئے نی۔ تے اے وی ویکھی وطنا ڈھیر پیارے ساتوں غیر اج کل ہو گئے نی۔ او توں تاں خوشی دیاں ڈھول چڑھائی وطنا ایں، ساڈے اوکھے پل ہو گئے نی۔ تے اداں بدل محبوب ضمیر گیا اے، جداں مقصد حل ہو گئے۔ مہربانی۔ بھئی رنج نہ ہوویں تاں ہک گل کروں آں۔ رنج نہ ہوویں تاں ہک گل کروں آں، او تیرے اگلے پیار کدے گئے؟ جیڑھا میرے ہاں توں سر نہ چیندا، تیرے او اٹھ پہر کدے گئے؟ او نہ پھٹن دا لئیں آ، تیری اکھیاں دے او راوی تار کدے گئے؟ تے جیڑھے اج محبوب کھڑی گئے ہن، تیرے او اعتبار کدے گئے؟ آخری دوہڑا ہے بھئی، توں تاں بھل گیا ہوسیں، توں تاں بھل گیا ہوسیں، اجن وی میں تینوں یاد کریندا رہنا۔ او تیری ترٹی ہوئی ونگ دے ٹوٹیاں چوں میں پیار ڈھونڈیندا رہنا۔ تے میری بانہہ دا عادی کیویں سوندا ہوسی، محبوب سچیندا رہنا۔ او چنگے نبھے ہوئے وقت دی قبر اتے پھل روز سٹیندا رہنا۔ مہربانی جناب۔